کو سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ میرے کریم آقا جدو مسجد حرام تو مسجد اقصی دے اندر پہنچے، اللہ پاک نے فرمایا مسجد اقصی ہووے جیڑیاں ساڈیاں نشانیاں نے دے ارد گرد اساں رکھیاں۔ علماء کرام بیان فرماندے نے، تفسیر اٹھا کے دیکھو مسجد اقصی دے ارد گرد رب دیاں کیڑیاں نشانیاں نے؟ اللہ تعالیٰ دے نبیاں دیاں قبراں نے تے اللہ تعالیٰ دے ولیاں دیاں قبراں موجود نے، اولیاء عظام دیاں قبراں موجود نے۔ پتہ چلیا کہ رب دے نیک بندیاں دیاں قبراں جڑیاں ہوندیاں نے اللہ تعالیٰ دیاں نشانیاں ہوندیاں نے، اے اللہ تعالیٰ دیاں دلیلاں ہوندیاں نے۔ اور جتھے رب دیاں نشانیاں ہون اوتھے کھلو کے جے دعا نہیں منگنی تے پھر منگنی کتے وے؟ جنہ جگہ نو اللہ تعالیٰ دی ذات اپنیاں نشانیاں قرار دیندا پیا۔ ان الصفا والمروہ من شعائر اللہ، اللہ تعالیٰ فرماندے نے صفا و مروہ جڑا ہے اے بھی میریاں نشانیاں نے۔ کادے واسطے؟ اوتھے اللہ تعالیٰ دی نیک بندی دے قدم لگے نے، اوتھے اللہ تعالیٰ دی برگزیدہ بندی دے قدم لگ گئے، جتھے جناب حضرت حاجرہ پاک سلام اللہ تعالیٰ علیہ آپ دے قدم لگن۔ اللہ فرماندا ہے میریاں نشانیاں نے، تے جتھے مصطفیٰ دی امت دے اولیاء دے قدم لگ جان رب فرماندا ہے اے بھی میریاں نشانیاں نے، اے بھی میریاں نشانیاں نے۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔